جنت دوویں اے پاک نبی فرما گے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے بڑی محبت والا جملہ اسے حدیث دا ترجمہ اس انداز نال کرن لگا اللہ اکبر ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے خدمت کیتی جنا اور جنتاں میں پاگے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے جیندیاں نال وفاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے اللہ دی قسم گئے جنہ دے ماپے زندہ نے قدر کر لو دنیا تو چلے گے تے پشتان تو بعد کوئی فائدہ نہیں آئے گا اللہ اکبر جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے رو کے عرض صداواں کر لے اللہ رحمت دعا تے کر دے رو کے عرض صداواں کر لے اللہ اکبر اللہ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرمانگے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرمانگے کائنات لوگوں اے تے ہو گیا وَبِالْوَالِدَيْنِ احسانًا